یا ایہا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اس آیت دے اندر بھی اللہ رب العزت نے اپنے نبی دی عزت اور احترام دا درس دیتا ہے اور محبت دا پیار دا درس دیتا ہے۔ اللہ فرما رہا ہے اے ایمان والےو جدوں تسی نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر بوو انج بوو احترام دے نال عزت دے نال تے گل بھی کرنی ہے تے نبی دی آواز تو اچھی تواڈی آواز نہ ہوئے۔ کیوں جی؟ اللہ دے حبیب دی آواز نالو اچھی آواز نہ ہوئے۔ فرمایا جے اگر تواڈی آواز اللہ دے حبیب دے آواز نالو اچھی ہو گئی ان تحبط اعمالکم وانتم لا تشعرون، تانوں سوری کو نہیں لگنا ہے گا، تانوں پتہ ہی کو نہیں لگنا ہے گا، تواڈے سارے عمل ضائع ہو جان گے، تواڈے سارے اعمال کی ہو جان گے۔ ایک قرآن دس رہا سانوں، اللہ دا قرآن دس رہا ہے۔ ویکھو یار کتنے پیارے انداز دے اندر اللہ اپنے لاڈلے نبی دی شان اور مرتبے اور مقام نو بیان فرما رہے ہیں۔ عزت کیویں کرنی ہے، توقیر کیویں کرنی ہے، تعظیم کیویں کرنی ہے گی ہے، حضور دی بارگاہ چ بہنا کیویں آ، اٹھنا کیویں آ، بولنا کیویں آ، حضور دی طرف آونا کیویں آ، گل کیویں کرنی ہے گی ہے، ساریاں گلاں رب قرآن دے اندر دس رہا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اس آیت دی میں تفسیر پڑھی، حضرت ثابت بن قیس دا واقعہ میں نوں ملیا پڑھن واسطے۔ آپ دا ایک بڑا جناب والی ایک عظیم ایک واقعہ ہے اور اندے تو سانوں بھی درس حاصل کرنا چاہیے کہ حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ آپ نے کس طرح نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ دی اندر آونا بہنا گل بات کرنی، تو جدوں قرآن نازل ہویا تو پھر آپ دی حالت کی سی، جدیں قرآن دی آیت آئی پھر آپ دی حالت کی سی۔ سنیا جی ذرا توجہ دے نال محبت نال بولو ذرا سبحان اللہ، ذرا تھوڑا ہے جاگ کے ذرا توجہ نال ذرا بولو سبحان اللہ۔ خالق کائنات نے اعلان فرمایا یا ایہا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ خالق کائنات اعلان فرما رہا ہے اے دنیا والے ذرا سنیا جے، اللہ نے اپنے نبی دیاں شانہ قرآن دی اندر دسیاں نے، اپنے نبی دا ادب قرآن دی اندر دسیا ہے، اللہ نے اپنے نبی دا مقام قرآن دی اندر دسیا ہے۔ نبی دی بارگاہ دی اندر بہنا کیویں آ، اٹھنا کیویں آ، چلنا کیویں آ، بولنا کیویں آ، اللہ نے قرآن دی اندر دسیاں نے۔ توجہ فرمایا جے، اللہ رب العزت نے فرمایا جڑا بندہ میرے نبی دی آواز تو اچھی آواز کرے گا انہیاں ساریاں زندگیاں دیاں جننے بھی اعمال نے اور سارے ضائع ہو جان گے۔ ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ جس وقت قرآن دی آیت نازل ہوئی حضور دے غلام نے انہاں دا نام حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ نے کنا تو جناب والی اچھا سندا ہے، بولا ہے، بولے نے جویں پنجابی دے اندر کہنے اسی جناب والی کنا تو اچھا سن دے نے۔ حضور دے صحابی نے حضور دی بارگاہ دی اندر بیٹھے نے۔ توجہ فرمایا جے، جیڑا بندہ اچھا سندا ہووے او ہمیشہ اچھا ہی بولدا
ہے۔ ایک دن جناب والی جدوں ایک قرآن دی آیت نازل ہوئی، اللہ دے پیارے حبیب نے جس وقت اے آیت اپنے صحابہ نو سنائی ہے، حضرت ثابت بن قیس آپ نے سنی، پریشان ہو گئے، اکھاں وچوں آنسو جاری ہو گئے نے، روندیاں روندیاں گھر دی اندر چلے گئے نے، پریشانی دا عالم ہے۔ توجہ فرمایا جے، توجہ فرمایا جے، گھر جدوں پہنچے نے، گھر والی نے پوچھیا ہے، اے میرے سرتاج کی بنیا ہے، تیرے نال معاملہ کی بنیا ہے؟ چہرے تے پریشانی دے تاثرات نے، بڑے غمگین لگ دے ہو، اکھاں دے وچوں آنسو جاری نے۔ آپ فرمان لگے، اج اللہ دی ذات دی طرفوں حکم آیا ہے، اور جنہ جنہ بھی نبی دی آواز تو اپنی آواز نو بلند کیتا ہے، ان تحبط اعمالکم وانتم لا تشعرون، انہاں دے سارے اعمال ضائع ہو جان گے۔ میں ہمیشہ حضور دی بارگاہ دی اندر اچھا بولدا رہیا وا، اور میرے سارے اعمال ضائع ہو گئے نے، اور بڑے پریشان ہو کے ایک کمرے دی اندر اپنے آپ نو بند کر لیا، روئی جا رہے نے۔ ایک ٹائم گزر گیا، دوسرا ٹائم بھی گزر گیا، تیسرا ٹائم بھی گزر گیا، 24 گھنٹے گزر گئے نے۔ حضور نے ویکھیا میرا ایک غلام ثابت بن قیس نظر نہیں آ رہا ہے۔ میرے حضور پوچھیا، ایک صحابی کھڑے ہو کے عرض کی تھی، یا رسول اللہ، میرے ماں باپ تو ہاڑے تے قربان ہوا، جیدوں دی آیت نازل ہوئی ہے، ثابت نے اس تو بعد اپنے آپ نو گھر دی اندر قید کر لیا ہے۔ یہی کہندا ہے میرے سارے عمل ضائع ہو گئے نے، اور میرے سارے اعمال ضائع ہو گئے نے۔ اللہ دے پیارے حبیب نے فرمایا، اے ثابت، فرمایا اے صحابی، جا میرے ثابت نو بلا کے لیا۔ اللہ اکبر۔ او صحابی چلدا چلدا ثابت دے دروازے تے گیا، دروازہ کھڑکایا، جواب ملیا، کون ہے؟ فرمایا میں اللہ دی حبیب دی بارگاہ دی اندر بین والا ایک ادنا غلام، آپ لیا ذرا تینو اللہ دا پیارا حبیب پیا بلا رہا ہے۔ کیا بات ہے، بیلیا ذرا آنا، تینو اللہ دا حبیب پیا بلا رہا ہے۔ حضرت ثابت بن قیس آپ مزید پریشان ہو گیا ہے کہ پریشانی بڑھ گئی، لگتا ہے کہ ہون جڑا نا حضور کچھ نہ کچھ مطلب ہے کہ آکھن گے کہ تینو اچھا نہیں بولنا چاہیے سی، تینو ہولی بولنا چاہیے سی، یہ وہ کچھ نہ کچھ ڈانٹ ٹپٹ نہ پڑ جائے گی دے۔ پریشان ہو گیا نا تھوڑے جے، اے تا پتہ نہیں سی، اے تا جناب والی حضور ساڑھے ہے ہی رحمتاں والے نے، ہیں جیڑا جیڑا بھی گیا ہے خالیاں جوڑیاں لے کے تے پار کے لے کے آیا ہے، جیڑا بھی گیا ہے پریشانی دے عالم دے اندر بھی گیا ہے۔ حضور نے کدی کسے نو رسوا نہیں کیتا، تو ہووے حضور دا غلام، ہووے صحابی رسول تے حضرات ذی وقار، تے پھر اونوں پریشانی کہاں دی، لیکن پھر بھی شرمندگی اینی کو شرمندگی تے سر تے کپڑا پا لے۔ اس صحابیاں دا ثابت کپڑا سر تے کیوں پایا ہی؟ حضرت ثابت بن قیس صاحب فرماندے نے اس تو پایا ہے، مینوں شرمندگی اینی کو ہو رہی ہے، میں کر کے بیٹھا ہوں، مینوں شرمندگی اینی کو ہو رہی ہے، میں کر کے بیٹھا ہوں، مینوں تا چاہیے سی کہ میں اپنے حضور دا ادب کردا، اپنی آواز نو پس رکھدا، میرے کول کی ہو گیا؟ حالانکہ فطری عمل سی ہو، جان بوجھ کے عمل نہیں سی۔ حضرت ثابت بن قیس کپڑا پا لیا، طور پہ حضور تشریف فرمانے، حضرت ثابت بن قیس جس میں سامنے گئے نا، حضور آپ والضحیٰ دے مکھڑے والے واللیل دیاں زلفاں والے، آپ نے مسکرائے اور حضرت ثابت بن قیس نو سینے نہ لا کے اپنے قدمہ دے اندر بٹھا لیا۔ فرمایا ثابت کی گالے پریشان کیوں ہیں؟ اللہ اکبر، اللہ اکبر۔ عرض کی تھی سونے میرے عمل ضائع ہو گیا، عرض کی تھی سونے میرے عمال ضائع ہو گیا۔ پھر رون لگ پہ،
اللہ دے پیارے حبیب نبیاں دے تاجدار دو جہاناں دے سردار تو ہاڑے تے میرے آقا آپ دی رحمت جوش دی اندر آئی فرمان لگے اے ثابت بن قیس تو کیڑا جان بجھ کے بولنا سی اور تیرا تا فطری عمل ہے جیڑا بندہ اچھا سن دائے وہ ہمیشہ اچھا بول دائے فرمایا اے ثابت پریشان نہ ہو جلنے اعمال تو کیتے نے اور سارے دے سارے اللہ دی ذات نے قبول کر لینے اللہ بھی راضی ہو گیا ہے اللہ دا پیارا حبیب بھی راضی ہو گیا ہے اللہ اکبر شاعر بڑی سونی ترجمانی کردہ ہے جدھر جدھر بھی گئے وہ کرم کرتے گئے جدھر جدھر بھی گئے وہ کرم کرتے گئے کسی نے مانگا نہ مانگا وہ خالی جھولیاں بھرتے ہی گئے وہ جدھر جدھر بھی گئے وہ کرم کرتے ہی گئے کسی نے مانگا یا نہ مانگا وہ جھولیاں بھرتے ہی گئے پہلی خوشخبری سنائی فرمایا اے ثابت اللہ دی ذات نے تیرے اعمال قبول فرما لینے دوسری خوشخبری سنائی فرمایا اے ثابت تیرے اس عمل تے اللہ بھی راضی ہویا ہے اللہ دا سونا حبیب بھی راضی ہویا ہے اور تیسری خوشخبری سنائی فرمایا ثابت کیا تو اس بات تے راضی نہیں ہے جدوں تو دنیا تو جائیں گا شہادت دا رتبہ پا کے اس دنیا تو جائیں گا کیا بات ہے تین خوشخبریاں سنا چھڑیاں کیا بات ہے کتنا پیارا پیغام ملیا ادب کر کے بھی کھایا صحابہ نے کر کے دکھایا یقین کرو حضرت ثابت بن قیس اندر وڑ کے رون لگ پے حالانکہ فطری عمل سی اچھا بول دے سن لیکن حضور آپ نے تین خوشی خبریاں سنا کے دل نو وڈیا کر دیتا جوش اور جذبے نو بلند کر دیتا ہے گا میں کیا آقا ہوئے تے انجدہ ہوئے نا سونا ہوئے تے انجدہ ہوئے نبی ہوئے تے انجدہ ہوئے اور جیڑا بھی آوے تے سینے لال ہوئے کیا بات ہے حضرات ذی وقار چاہی دا سانو بھی اس طرح ادب و احترام کریے کدے بھی مدینہ شریف حاضری ہو جائے نا کدے بھی مدینہ شریف حاضری ہو جائے کوشش کریا کرو عاجزی تعظیم دا کی مطلب ہوتا ہے تعظیم دا مطلب یہی ہے نا عاجزی اختیار کر جانا سر نو جھکا لینا اپنے آپ نو جھکا لینا اوتھے بھی جاؤ تے کدی اچھی آواز نال بولو نا اوتھوں دا بھی ادب یہی جڑا اللہ نے قرآن دے اندر دسیا جو صحابی رسول حضرت ثابت بن قیس نے کر کے بخایا اوتھوں دا ادب یہی کہ اینج کر کے آرزانہ انداز دے نال آرزانہ جناب والی ادب دے نال بیٹھ جاؤ اور خاموشی دے نال حضور تے مٹھا درود پڑھو کیونکہ ادوں تسی حضور دے روزہ مبارک دے بیٹھے حضور جان دے بھی نے پہچان دے بھی نے حضور جان دے بھی نے تے پہچان دے بھی نے حضرات ذی وقار انج دے غلام ہومن پاکستان دی سرزمین دے انج دے غلام ہومن پاکستان دی سرزمین دے اندر اور انہاں نو جناب والی نیست و نابود کیتا جائے اور انہاں نو جناب والی ظلم و ستم دے انہاں دے پہاڑ گرم کیتے جان تاریخ وچ کدی نہ سنیا نہ پڑھیا ظلمت بربریت جنی اس وقت ملک پاکستان دے اندر بنی نہ تاریخ دے اندر پہلے سنی تے نہ پڑھی جو ظلم اس وقت ہویا ایک حضرت صاحب دوست سن عالم نے پڑھے لکھے نے انہوں نے میرا رابطہ آیا
ਉਹ ਆਂਦਾ ਮੈਨੂੰ 4-5 ਪੁਲਿਸ ਵਾਲਿਆਂ ਨੇ ਫੋਨ ਕੀਤੇ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਕਿ ਅਸੀਂ ਜਦੋਂ ਗੋਲੀ ਚਲਾ ਰਿਹਾ ਸੀ ਨਾ ਤੇ ਅੱਗੋਂ ਉਹ ਹਜ਼ੂਰ ਦੇ ਗੁਲਾਮ ਦਰੂਦ ਪਿਆ ਪੜ੍ਹਦੇ ਸਨ, ਕਿਆ ਸਾਡੀ ਮਗਫਰਤ ਹੋਵੇਗੀ ਕਿ ਨਹੀਂ ਹੋਵੇਗੀ। ਸਾਹਬ ਲਾਓ, ਅੱਗੋਂ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਕਹਿ ਰਹੇ ਸਨ ਤੇ ਕਿਆ ਸਾਡੀ ਮਗਫਰਤ ਹੋਵੇਗੀ ਕਿ ਨਹੀਂ ਹੋਵੇਗੀ। ਤੁਸੀਂ ਹਿਸਾਬ ਲਗਾਓ, ਪੂਰੀ ਤਾਰੀਖ 80 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ, 78-80 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ ਬਣਿਆ, पूरी तारीख विच इतना जुल्म नहीं होया जितना होण होया। और जेड़ा बंदा आवाज़ बुलंद करता है उनकी आवाज़ नूं समेत गले दबा दिता जाता है। तुसीं हिसाब लगाओ हज़रात, दिल खून दे आंसू रोंदा है। सानू सोरी को नहीं लगता पिया कि असी पाकिस्तान आज़ाद पाकिस्तान के अंदर रह रहे हैं या गज़ा फलस्तीन के अंदर रह रहे हैं, सानू समझ ही नहीं आ रही। अज ये निज़ाम चलिया निहत्ते मुसलमाना ते कल दसा तुसा मैं दूर दा नहीं है, तुसा मैं दूर नहीं है। असा कभी भी साढ़े ते भी ये पकड़ा सकती है, सानू भी ये इस तरह निशाना बना सकते हैं। सानू समझ नहीं आ रही कि असी किहड़े मुल्क के अंदर रह रहे। जेड़ा गल करदा चुक दिओ उनकी आवाज़ नूं दबा दिता जांदा। तुसी तवज्जो फरमाओ, पूरी मीडिया दे जिन्नी भी मीडिया, एयरवाई न्यूज़, जियो न्यूज़, जितने भी न्यूज़ चैनल हैं, सारे न्यूज़ सिर्फ और सिर्फ हुकूमत दा तबसरा आ रहा है। जिन्हां ते जुल्म कीता उन्हां दा कोई तबसरा आ रहा है? उन्हां दी तस्वीर भी नहीं लाई जा रही। हिसाब लाओ, आवाम नूं बेवकूफ़ बनाया जा रहा है, पागल बनाया जा रहा है, तज़ब्ज़ब दा शिकार हो गई आवाम। ये बन की रहा साढ़े नाल, किनू हक आखिए, किनू सच आखिए, किनू झूठ आखिए, गल दी समझ ही नहीं आ रही। हुण तुसीं हिसाब लगाओ, अगर हक दिखाण लोगों को पता लगे, अगर हक दसन लोगों को समझ आती है ना, तो जो हक छुपा लैन उन्होंने आखना जो चैनल वाले कह रहे हैं वो सच है। तुसीं ये भी न्यूज़ सुनी होनी है, ये भी न्यूज़ सुनी होनी है कि लो जी मौलवी मजाकरात नहीं किए, सुनी होनी है ना। जो जो से वो असा कोशिश की थी, उन्होंने मजाकरात नहीं किए, हालांकि झूठी खबर है। 2 वारी टीमां गईयां मुज़ाकरात करने वास्ते, 2 वारी टीमां गईयां, टीमां नूं गिरफ्तार कर लिया और टीमां ही वापस नहीं आईयां। हुण तुसीं हिसाब लाओ, एक पुलिस वाला SHO वो शहीद होया। मैं तो उन्होंने शहीद आखांगा क्योंकि वो इन्हां दी ही गोली दे नाल शहीद होया। तवज्जो फरमाया जे, उन्होंने हुण न्यूज़ ते विखाया जा रहा है, इनके बच्चों को असीं की जवाब देंगे, इनके माँ प्यो को असीं की जवाब देंगे, इनके घर वालों को की जवाब देंगे। ओए खुदा दिओ बंदिओ, तुसी इनू एक पुलिस वाला मरिया उनके बच्चों को जवाब देने तो कासिर हो, तो जेड़े 500-600 मुसलमान तुसी शहीद किए उन्होंने माँ प्यो ने जवाब क्यों? ये गल कोई नहीं करेगा, ये गल कोई नहीं करेगा। ये हकीकत बात है। मेरे ते भी दबाव है, मेरे ते भी दबाव है, लेकिन गल ये वे जे मेरे रसूल ते बैठे हाँ तो फिर ये जान जा सकती है, हक बयानी करके रवांगे बस। इस मिंबर दा कोई हक है, कोई अदब है और चाहिए है, और सानू सारियां नू इस बात दी सानू दुआ करनी चाहिए कि या अल्लाह साडे मुल्क पाकिस्तान दी हिफाजत फरमा। साडे जनाब
ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਫਰਮਾ। ਮੈਂ ਵੀ ਇੱਕ ਪਾਕਿਸਤਾਨੀ ਸ਼ਹਿਰੀ ਹਾਂ, ਤੁਸੀਂ ਵੀ ਪਾਕਿਸਤਾਨੀ ਸ਼ਹਿਰੀ ਹੋ, ਔਰ ਜਿੰਨੇ ਵੀ ਮੁਲਕ ਦੇ ਅੰਦਰ ਰਹਿ ਰਹੇ ਨੇ ਸਾਰੇ ਪਾਕਿਸਤਾਨੀ ਸ਼ਹਿਰੀ ਨੇ, ਉਹ ਸਾਰਿਆਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਔਰ ਇਹਤਰਾਮ ਔਰ ਤੌਕੀਰ ਹੈਗੀ ਹੈ। ਦੁਆ ਕਰਿਆ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ, ਦੁਆ ਕਰਿਆ ਕਰੋ ਯਾ ਅੱਲਾ ਸਾਡੇ ਇਸ ਮੁਲਕ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਫਰਮਾ। ਔਰ ਦੁਆ ਕਰੋ ਉਹਨਾਂ ਸ਼ਹੀਦਾਂ ਵਾਸਤੇ ਜਿਹੜੇ ਪੁਲਿਸ ਵਾਲੇ ਸ਼ਹੀਦ ਹੋਏ ਨੇ, ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਵੀ ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੀ ਵੀ ਮਗਫਰਤ ਫਰਮਾਏ, ਕਿਉਂਕਿ ਉਹ ਵੀ ਮੁਸਲਮਾਨ ਨੇ, ਉਹ ਵੀ ਮੁਸਲਮਾਨ ਨੇ। ਤੇ ਜਿਹੜੇ ਅੱਗੋਂ ਸ਼ਹੀਦ ਹੋਏ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਵੀ ਦੁਆ ਕਰੋ, ਉਹ ਵੀ ਮੁਸਲਮਾਨ ਨੇ। ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਦੁਆ ਕਰੋ ਕਿ ਅੱਲਾ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਦੀ ਜ਼ਾਤ ਉਹਨਾਂ ਦੇ ਵੀ ਦਰਜਾਤ ਨੂੰ ਬੁਲੰਦ ਫਰਮਾਏ, ਉਹਨਾਂ ਦੇ ਵੀ ਦਰਜਾਤ ਨੂੰ ਬੋਲੋ ਆਮੀਨ ਤਾਂ ਕਹਿ ਦਿਓ। ਤੁਸੀਂ ਤਾਂ ਚੋਪੀ ਵੱਢ ਗਏ ਹੋ, ਹੈਂ ਤੁਸੀਂ ਤਾਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਏ, ਆਮੀਨ ਆਖਿਆ ਤਾਂ ਕੰਮ ਖਰਾਬ ਨਾ ਹੋ ਜਾਏ। ਕਿਉਂ ਜੀ ਆਮੀਨ ਆਖਿਆ ਕੰਮ ਖਰਾਬ ਨਹੀਂ ਆ। ਤਾਜਦਾਰੇ ਖਤਮ नबुव्वत लब्बैक या रसूल अल्लाह, लब्बैक या रसूल अल्लाह, ताजदारे खत्म नबुव्वत। भाई पता क्या बात की है, असा अपने जितने भी साढ़े पिंड वाले ने, गाँव वाले ने, एक मेरा एक फ़र्ज़ है और हक है कि मैं आप तक एक हक पहुँचावा, हक बात पहुँचावा कि जो साडा इस टाइम मुल्क की सूरत हाल बनी पई है बिल्कुल भी ठीक। असा नमाज़ी हाँ, नमाज पढ़नी हाँ 5 टाइम दे, इमाम मस्जिद दा मैं आवाज़ करना वा, तुहानू मैं ये कह सकना वा अपने मुल्क की हिफाजत वास्ते और अमन वास्ते दुआ करो। कह सकना वा, ये नहीं कह सकता। जे अगर मेरा ये कहने ते भी मेरे ते पाबंदी होवे तो दस फिर मैं गजा च रह रहा या पाकिस्तान च रह रहा, फिर मैं फलस्तीन च रह रहा या पाकिस्तान की जामे मस्जिद च रह रहा, दसो तुसी। इन्ना दबाया जाए, हमेशा याद रख लो वकुल जाअल हक व ज़हक़ल बातिल इन्नल बातिल कान ज़हूक़ा। अल्लाह फरमा रहा है जदों हक आउंदा बातल दियां दौड़ां लग जांदियां, और जदों जुल्म आउंदा और ज्यादा देर जुल्म, एक बारी रब रस्सी ढिली करदा है, कर ला कोई नहीं, कर ला थोड़ा जोर कर ला, लेकिन ज्यादा देर जुल्म जदों इन्ना बत्श रब्बिका ला शदीद, जदों रस्सी इंज खिंची जाती है तो फिर चक्की रब की जिहड़ी है ना पीसन वाली, उहदे विच ऐसा रगड़ा लगता तो सुर कोई नहीं लगता है, बन की गया। इस तो मेरे दोस्तों मेरी इल्तजा है आप अहबाब के सामने मुल्क पाकिस्तान के हक विच खुसूसी दुआ करया करो। डर इस बात का किते साडा ये मुल्क भी वो सूरत इख्तियार ना कर जाए जेड़े दिगर इस्लामी मुमालक का हाल बनया होया है। डर है इस बात का, दुआ करया करो, खुसूसी दुआ करया करो। तवज्जो फरमाओ, मैं मुहब्बत रसूल अदब रसूल की गल करना पे, हाँ टाइम थोड़ा है, तवज्जो फरमाओ। एक वाक़या तुहानू मैं सुनाना है, हज़रत ज़ैद बिन हारिसा रज़ी अल्लाह तआला अन्हु आपदा, आपने मुहब्बत किंज करके विखाई हुजूर नाल, बोलो ज़रा मुहब्बत ना सुबहान अल्लाह। जिन्हों ने मुहब्बत करके विखाइया ने यकीन करो कसम रब्बे काबा दी, उन्होंने न माल न जान न तन न दन न धन हर किसी शय की परवाह नहीं की थी। हकीकत बात मैं अर्ज कर रहा आप अहबाब के सामने, तवज्जो फरमाया जी। हज़रत ज़ैद बिन हारिसा रज़ी अल्लाह तआला अन्हु छोटी जी उम्र है, मां दे नाल ननियाल जा रहे ने, राह दे अंदर डाकू पै गया ते माल भी छीन लिया, ते आप गोद के अंदर सन, छोटे ही सन, ते आप नूं भी डाकुओं ने छीन लिया। अजीम दास्तान है और मुहब्बत मुस्तफ़ा दी एक अजीम एक वाक़या है। तवज्जो फरमाया जे, डाकुओं ने माल भी लुट लिया, बच्चा भी छीन लिया। हुण जनाबे वाली वो बच्चा डाकुओं ने मक्के दी मंडी दे अंदर वेच दिता, और मक्के दी मंडी विच बोली लाई हकीम इब्ने हिजाम ने, उन्हें इस बच्चे नू खरीद लिया और जनाबे वाली घर ले जाके ना
آپ دی پھپھو دا نام سی ساڈی اما جان حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ نو اے بطور تحفہ پیش کر دیتا اے غلام میں تہاڈی خدمت کرے گا اور جدوں وقت چلدا گیا نا چلدا گیا تے جناب جدوں تہاڈے تے میرے آقا امام الانبیاء دے نال حضرت اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ دی شادی ہوئی نا تو آپ نے حضرت ثابت نو بطور تحفہ بطور گفٹ اللہ دے حبیب نو تحفہ دے چھڑیا اور نال یہ بھی عرض کی تھی یا رسول اللہ یہ بچہ بڑا اچھا ہے یہ بچہ بڑا اچھا ہے یا رسول اللہ یہ تہاڈی خدمت واسطے تہانوں میں تحفہ دے رہی ہاں حضور فرمایا جی اچھا ہے تو کوئی گل نہیں تحفہ رد نہیں کریدا ہوندا تحفے تو انکار نہیں کریدا تحفہ ہے تے آپ نے کی کر لیا قبول کر لیا میں کہا جڑا پہلے اچھا سی تو جدو حضور دی بارگاہ چ گیا ہوئے گا تو کیڈا کو اچھا ہو گیا ہوئے گا ہون حضرت زید بن حارثہ آپ دی ماں ہون روے جنہ دے پتر دور ہو جان ماما دیاں کوکھاں اجڑ جان اونا ماما نو پوچھ کے ویکھو اونا ماما نو پوچھو کہ جنہ دے پتر اونا تو دور نے اونا دیاں اکھاں تو اجڑ لیں اونا نو پوچھ کے ویکھو پتر دا درد کی اونا نو پوچھ کے ویکھو کہ پتران دی تڑپ کی ہے حضرات سی وقار ماں روے دینے وی تے راتی وی تے اپنے خامد نو آکے حارثہ نو کہ کیویں مرضی کر جو مرضی کر مینو میرا پتر چاہیے دا ہن باپ دی بھی ممتا اور باپ دی بھی جڑی تڑپ سی اولاد دے بارے وہ بھی بڑی عجیب سی حضرت حارثہ شاعر سن وقت دے بڑے عظیم شاعر سن ہن بڑی تلاش کرن تو بعد بچہ نہ ملیا ہن حضرت حارثہ اپنے بچے دے جدائی دے دکھ دے اندر کنج دیاں گلاں کردا ہے یقین کرو سنو گے تسی بھی حیران پریشان ہو جاؤ گے تے حضرت حارثہ اپنے بچے دی جدائی دے اندر کنج دے اشعار لکھدا ہے کنج دیاں گلاں کردا ہے اللہ اکبر ہے دنیا والے او ذرا توجہ فرمایا جے حضرت زید اپنے ماں باپ تو جدا ہو گئے حضرت حارثہ حضرت جناب والی حارثہ دن رات اپنے بیٹی دی جدائی دی اندر گلی گلی پھر دینے نگر پھر دینے اور شہرہ دی اندر تلاش کر دینے جدو جناب والی دن چڑھ دائے سورج نو ویکھ کے کہن دینے اے میرے بیٹا زید جدوں بھی سورج چڑھ دائے کہندا ہے اے بیٹا زید تو کتھے آ جدوں سورج غروب ہوندا ہے پھر ہی گل کردا ہے اے میرے بیٹا زید تو کتھے آ جدوں جناب والی آندیاں چل دیاں نے ہواواں چل دیاں نے پھر زبان تے گلاں نے اے میرے بیٹا زید تو کتھے آ اللہ اکبر آپ کہن لگے اگر میں سواری تے بیٹھ کے بھی اپنے بیٹے نو تلاش کرنا شروع کر دے ماں اگر میری سواری تھک جائے میں پیدل اپنے بیٹے نو تلاش کرانگا اللہ اکبر سکھ پختران دی ڈاڈی ہوندی کہہ گئے لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا آیا وچ قرآن اے میوہ نبیاں بھی منگیا کر عذر بہانے ادھروں ماں روندی ہے ادھروں حضرت حارثہ روندے نے بیٹی دی جدائی دی اندر ایک مرتبہ انج ہویا آپ دے قبیلے دی وچوں قافلہ مکے گیا ہے اس قافلے نے جدوں ویکھیا نبیاں دے تاجدار اپنی محفل سجا کے بیٹھے نے نال ایک بچہ بیٹھا ہویا ہے اللہ اکبر انہاں قافلے والیاں نے ویکھیا لگدا ہے بچہ زید حارثہ دا بیٹا ہے بچہ
بچے نو قریب بلایا، بلا کے پوچھیا بیٹا تیرا نا کی ہے؟ آپ نے دسیا میرا نا زید ہے۔ اللہ اکبر ہے۔ کہن لگے تو حارثہ دا بیٹا ہے؟ کہن لگا ہاں ہاں میں حارثہ دا بیٹا ہوا۔ او قافلے والے نو بڑی خوشی ہوئی، جا کے اسی باپ نو دساں گے کہ تیرا بیٹا لب گیا ہے، جنوں تو پہاڑاں دیاں بلندیاں دے اندر لبیا، جنوں تو غاراں دے اندر لبیا، جنوں تو ویرانے دے اندر لبیا، گلی گلی لبیا، آج تیرا او بیٹا لب گیا ہے۔ ہن او قافلہ قبیلے واپس آیا، آگ جس وقت حضرت زید بن حارثہ نو دسیا ہے، جس وقت حضرت حارثہ نو پتہ چلیا ہے کہ میرا بیٹا مکے دی سرزمین دی اندر ہے، آپ نے اپنے بھائی نو بلایا، اپنے رشتہ داراں نو بلایا، ساریاں نو کٹھیاں کر لیا، بڑا امیر بندہ سی، سارے درم و دینار کٹھے کر لے، بوریاں بھر لیاں، اولاد دی اتنی تڑپ ہے، اولاد دی اتنی محبت ہے، کہن لگا میں منہ منگیوں رقم دے کے اپنے بیٹے نو واپس لے کے آواں گا۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرت زید بن حارثہ اللہ اکبر آپ دے والد نے اپنے بھائی نو نال لیا، اپنے جناب والی رشتہ داراں نو نال لیا، سارا سامان کٹھا کر لیا، سارا سامان کٹھا کر کے ہن مکے دی طرف رختے سفر بند لیا ہے۔ چل دیاں مکے دی سرزمین تے پہنچے لے، جا کے پوچھیا ایتھے ایک بندہ ہے جنوں لوگ صادق الامین آخدے نے، اور جنوں جناب والی بڑا انصاف پسند ہے، ان دا ایڈریس چاہیے ہے۔ لوگاں نے دسیا او مکے دی سرزمین تے فلاں جگہ تے آ۔ چل دیاں حضور دی برگاہ دی اندر پہنچے، جا کے جناب والی سلام بلایا، جا کے جناب جتنے بھی پیسے سن، جتنے بھی درم و دینار سن، سارے دا ڈھیر لگا دیتا، عرض کیتی سونیاں پتہ چلے آئے میرا بیٹا زید تہاڈی غلامی دی اندر ہے، سونیاں میں اوندا باپ آئندہ چاچا ہے، اساں لین واسطے واپس آئے ہاں، تہاڈی منہ منگی تانوں قیمت دیواں گے۔ اے تاں انہاں نوں پتہ ہی نہیں سی، او جتھے آئے نے اے کوئی عام نبی نہیں، اے 1 لکھ کم و بیش 24,000 پیغمبران دے امام نے، اے تا دولت کٹھی کرن واسطے نہیں، اے پیسے کٹھے کرن واسطے تھے نہیں آئے نے، بلکہ غریبہ دیاں کھالیاں جھولیاں بھرن واسطے آئے نے۔ جدھر بھی گئے کرم ہو گیا، جدھر بھی گئے کرم کرتے ہی گئے۔ اللہ اکبر، توجہ فرمایا دے، جس وقت مال اگے رکھ دیتا، سونا جناب والی اشرفیاں درم و دینار سامنے رکھ دیتا ہے، کہن لگے سونیا ساڑا بیٹا واپس کر دے۔ وہ اللہ دے پیارے حبیب نے سونے لب کھولے، مٹھے مٹھے بولے، فرمایا بلیا میں زید نو بلانا وا، اور میں نو پیسیاں دی ضرورت نہیں ہے، اور میں نو تہاڑے درم و دینار دی ضرورت نہیں ہے، میں تہاڑے بیٹے نو بلانا وا، اگر تہاڑے نال جاوے گا تے انہوں لے جانا ہے۔ ہن ذرا سنیا جے، ہن ذرا واقعہ اگے سنیا جے، ہن بچے دی محبت کی ہے، بچہ تھوڑا ہے، چھوٹی جی عمر دا ہے، اتنی عمر کوئی نہیں ہے گی، توجہ فرمایا جے، محبت مصطفیٰ کی نہیں دل کے اندر۔ حضور نے بلایا، زید نے بلا کے لے آؤ، زید آئے، جس وقت ویکھیا ایک طرف چاچا کھلوتا ہے تے نال پیو کھلوتا ہے گا، تے حضرت زید نے اپنے ماں اپنے پیو نو تے اپنے چاچے نو ویکھیا تے جا کے ملے تے بڑی محبت نال ملے تے مل کے نا تے واپس آ کے حضور دے سجے پاسے پھر بہ گیا۔ کیا بات ہے، سجے پاسے پھر آ کے حضور دے قدمہ جے
اب بہ گیا تو حضور فرمایا زید تینوں اجازت ہے، آ تیرا باپ ہے، آ تیرا چاچا ہے تے تو چلا جا، تینوں میری طرفوں اجازت ہے۔ اللہ اکبر۔ حضرت زید بن حارثہ ننھے شہزادے اکھاں وچوں آنسو جاری ہو گئے، رون لگ پے، سونیا میں اپنا باپ چھوڑ سکنا وا، میں اپنی ماں چھوڑ سکنا وا، سونیا میں اپنا چاچا چھوڑ سکنا وا، سونیا میں اپنا تل مل دھل آپ تے قربان کرنا وا، میں اپنا قبیلہ چھوڑ سکنا وا، لیکن سونیا میں تہاڈے تو دور نہیں ہو سکنا وا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حضرت زید آپ رون لگ پے، اکھاں وچوں آنسو جاری نے۔ چاچا بول کے کہندا ہے بیٹا ایتھے غلامی دی زندگی پیا گزارنا ہے، آ غلامی دے وچوں آزاد ہو جا، آ ذرا ساڑے کول آ جا، تیری ماں پیا انتظار کر دیے۔ حضرت زید بول کے کہندے نے چچا جان تو حالو پتہ نہیں ہے، اور جتھے میں غلامی کرنا پیاواں یہ کوئی عام غلامی نہیں ہے، اے نبیاں دے تاجدار دی غلامی پیا کرنا وا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اکھاں وچوں آنسو جاری نے، رو رہے نے۔ حضور فرمایا اے زید تینوں اجازت ہے، چلا جا، تیرا باپ تیرا انتظار پیا کردہ ہے، تیری ماں تیرا انتظار پیا کر دیئے۔ حضور دے قدمانوں پکڑ لیا، عرض کی تی سونیا مینوں اپنے تو جدا نہ کریا جے، مینوں اپنے تو جدا نہ کریا جے۔ میں کیا محبت ہووے تے انج دی محبت ہووے، پیار ہووے تے انج دا پیار ہووے، عشق ہووے تے انج دا عشق ہووے۔ غلامی دی اندر زندگی پیا گزار دائے، لیکن ماں دا بھی فکر کوئی نہیں، باپ دا بھی فکر کوئی نہیں، جناب والی چاچی دا بھی فکر کوئی نہیں، بس ایک ہی دل وچ گالے سونیا میں تیرے تو دور نہیں ہونا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سونے سونے آقا، مدنی آقا، مکی آقا، اپنے سونے سونے لب کھولے، مٹھے مٹھے بول بولے، فرمایا اے بیلیو ذرا سارے اکٹھے ہو جاؤ، سارے اکٹھے ہو جاؤ۔ تمام صحابہ کرام حرم صحن دی اندر اکٹھے ہو گئے۔ جناب والی باپ بھی کولے، چاچا بھی کولے، نبیاں دے تاجدار نے آپ نے اعلان فرمایا، اور ذرا توجہ فرمایا جے، محبت والا بندہ بولے گا، بات اختتام دی طرف جا رہی ہے۔ نبیاں دے تاجدار نے حضرت زید بن حارث دا ننھے شہزادے دا ہاتھ پکڑے آئے، ہاتھ پکڑ کے اعلان فرمایا اے میرے صحابہ انہوں جان دے ہو اے کون ہے؟ صحابہ کرام عرض کی تی سونیا اے تیرا غلام ہے، اے تیرا غلام ہے۔ اللہ دے پیارے حبیب نے فرمایا اے میرے صحابہ آج تو بعد اے بچہ میرا غلام نہیں ہے بلکہ میرا پتر ہے۔ سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی، سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی، سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی، سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی۔ جس کی تو بوند ہے کوثر و سلسبیل ہے وہ رحمت کا دریا ہمارا نبی، سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی، سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی۔ اللہ دے پیارے حبیب نے فرمایا اے زید تیرا باپ لین والا
واسطے آیا ہے، تیرا چاچا لین واسطے آیا ہے، تیری ماں پیا انتظار کر دیئے، اے زید میں تینوں اجازت دینا وا جو اپنی ماں نو ملیا، مل کے واپس آ جاویں۔